بہت سارے ہمارے بندے ختم نبوت پر باتیں کرتے ہوئے کہتے ہیں کانے نے یہ کہا پھر حضور نے یہ فرمایا. میں نے آج تک اس کانے کی کوئی بات پیش نہیں کی. میری تقریر کے اندر میں نے کبھی اس کا ایک جملہ بھی ذکر نہیں کیا. مرزائی پیر میر علی شاہ صاحب نے جڑا کتا رکھا نا انہیں جڑا موتر کیتا نا مرزائی تو دے برابر بھی نہیں ہو سکتا. میں گل کر رہا ہوں مذہبی منافرت دے پتر نہ ہون تے حضور دی ختم نبوت تے پوچھ کے گل کرنی تواڈے کول. پھر اعلی حضرت بریلوی بولے یہ تے میں گل کیتی نا. ہن اعلی حضرت کی فرماندے آپ نے فرمایا مرزے کے جتنے بھی بک بک ہے مرزے کے اقوال انجس الابوال ہے. ایک پیشاب کیتا مسلمانہ, ایک پیشاب کیتا کافراں, ایک پیشاب کیتا کتے, ایک پیشاب کیتا گاں, ایک پیشاب کیتا مجھ, ایک پیشاب کیتا بھیڑیے, ایک پیشاب کیتا شیر, ایک پیشاب کیتا خنزیر. اعلیٰ حضرت بریلوی فرماندے مرزے دی جتنیاں گلاں او خنزیر دے موتر نال بھی زیادہ پلیت ہے. یہ ختم نبوت پر بات. تاجدار ختم نبوت انج نہیں انج زور لگے کہ جتھے تک آواز پوری دنیا دے انج گھوم کے آوے اس محبوب دیاں گلاں کر رہا ہے جنہاں نو کائنات دی ہر شے جان دی. تاجدار ختم نبوت نہیں اجے زور نہیں لگا صحیح. اجے جنٹاں تک او بڑے بڑے دور برطانیہ وچ بیٹھ کے اسلام ٹی وی تے اسلام دے خلاف مرزائی بک بک کرنا. سنا محمد عربی دے شیراں دی گل. تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. سنو اسمبلی کے اندر جو نہیں بولے دیوسو تم بھی سنو. تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. تم کیا سمجھتے ہو کہ صدیوں کے بعد حضور کے غلاموں میں کوئی سستی آ گئی؟ عملی طور پر کمزوری ضرور ہے لیکن ہماری تاریں ان صحابہ سے جڑی ہوئی ہیں. ہاں جی, جنہوں نے 80,000 قلعے دے وچ 80,000 بندے جڑے سن جنگ یمامہ دے قلعے وچ موجود اتے ابو دجانہ وچ چھاڑ مار دیتی. 80,000 تے حضرت مالک بن انس, ہاں جی انس بن مالک, آپ دے بھائی دا کی نام ہے؟ برا بن مالک. برا انہاں دوہاں نے 80,000 دے لشکر چھاڑ مار دیتی. صدیاں گزر گئیاں اور لشکر 80,000 دے اسی چھاڑ تے نہ مار سکے. لیکن اسمبلی دے سامنے کتنے گھنٹے ہو گئے؟ 8 گھنٹے ہونے والے. 8 گھنٹے ہو گئے. اس دے باوجود جناب ابو دجانہ لکھاں سلام, برا بن مالک لکھاں سلام, حضرت اکرمہ لکھاں سلام, ہاں جی زید بن خطاب لکھاں سلام, حضرت سالم لکھاں سلام, حضرت ابو حذیفہ لکھاں سلام, عشرہ مبشرہ لکھاں سلام, میدان احد جڑے گئے انہاں نوں لکھاں سلام, اور سارے مل کے جڑے یمامہ گئے لکھاں سلام. جناب تسی تے بہت ڈاڈے وڈے ہو, صدیاں بعد غلام بھی ویکھو جو ہو سکتا سی. 8 گھنٹے ہو گئے یہی گل چل رہی. تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. اعلیٰ حضرت بریلوی تسی بھی ویکھ لو, پیر میر علی شاہ صاحب تسی بھی ویکھو. صدیاں بعد تواڈے تساں تے آ کے لاہور آ کے کانے نو ڈھایا تے اسی کانے دے یاراں نو ڈھان واسطے آ گئے. ہاں جی تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا